بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي انزل فيه القرآن. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد الحمدللہ رمضان المبارک دے 24 روزے گزر چکے نے اور آج 25ویں رات ہے، اور اس رات دے ٹھنڈی ہوا دا چلنا اور پرسکون ہونا شاید کہ لیلۃ القدر قدر دی رات ہوئے. اور میں اللہ دے کولو دعا کرنا کہ اللہ پاک ساڈے مقدر دے اندر اس رمضان المبارک دے مہینے دے اندر قدر دی رات نو پا کے اس دے اندر عبادت کرن دی توفیق عطا فرمائے. آمین. اج دی بابرکت مجلس ختم قرآن دے حوالے دے نال اور مبارک ہے میرے محترم بھائی عمران صاحب واسطے کہ جنہ دے صاحبزادے حافظ مبشر صاحب نے نماز تراویح دے اندر قرآن پاک نو مکمل کیتا. قرآن پاک دی عظمت، مقام اور مرتبہ جتنا اس نو بیان کیتا جائے اتنا ہی تھوڑا ہے. قرآن پاک دی عظمت، قرآن پاک دا مقام، قرآن پاک دا مرتبہ، اسے بات تو اندازہ لگایا جا سکتا ہے کہ اللہ رب العالمین نے
اس کائنات تے کم و پیش 1,24,000 انبیاء کرام نو مابعوث فرمایا، اور آسمانہ تو صرف نازل ہون والیاں 4 کتاباں نے، اور قرآن پاک اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب سلیم تے نازل فرمایا۔ قرآن پاک دا پڑھنا نیکی ہے، قرآن پاک نو سننا فرض ہے، اور قرآن پاک نو پڑھ کے اس تے عمل کرنا ایک مسلمان دا فریضہ ہے۔ نماز تراویح دے اندر، پوری کائنات دے اندر نماز تراویح دے اندر قرآن پاک نو پڑھیا جاندا ہے، تلاوت کیتا جاندا ہے۔ قرآن کائنات دی واحد کتاب ہے کہ جڑی سب تو زیادہ پڑھی جان والی ہے۔ اگر میں انبیاء کرام دی شریعت دی بات کراں، جتنیاں کتاباں آسمانہ تو نازل ہوئیاں، انہاں ساریاں دے اندروں زیادہ پڑھی جان والی کتاب قرآن پاک ہے۔ انشاءاللہ اج دے اس مختصر جے وقت دے اندر کوشش کراں گا کہ قرآن دی عظمت نو بیان کر سکاں، کوشش کراں گا کہ کوئی ایسی بات تاڑے تک پہنچا دواں جیڑی تاڑی اور میری نجات دا سبب بن جائے، اور اللہ دے کولو دعا کرنا کہ اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان۔ حضرات عزیز وقار، قرآن پاک دی عزت، عظمت اور مقام کوئی انسان اس نو بیان ہی نہیں کر سکتا، کیونکہ قرآن پاک نو نازل کرن والی ذات اللہ رب العالمین دی ذات ہے۔ اللہ پاک نے قرآن پاک نو خود نازل فرمایا، نازل بہ الروح الامین، اور جس دے ذریعے قرآن پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل کیتا گیا، وہ پاک روح دے اندروں حضرت جبرائیل امین نے سارے دا سارا قرآن اللہ پاک نے جبرائیل امین دے ذریعے رسول اللہ تے نازل فرمایا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے قرآن پاک کائنات دے اندر ایسے دل تے نازل فرمایا کہ جڑا قلب سلیم ہے، جڑا نرم دل ہے، اور جس دے متعلق صحیح بخاری دے اندر روایت آندی ہے، آقا علیہ السلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جبرائیل امین فرماندے نے میں کائنات دا چکر لگایا، مشرق تو مغرب تک، مغرب تو مشرق تک، شمال تو جنوب تے جنوب تو شمال تک، حضرت جبرائیل امین فرماندے نے ساری کائنات دا چکر لگایا۔ کائنات دے اندر جتنے بھی اللہ پاک نے انساناں نو پیدا فرمایا، کائنات دے اندر جتنے بھی اللہ پاک نے لوگاں نو پیدا فرمایا، حضرت جبرائیل امین فرماندے نے مینوں کسے بندے دا دل اتنا نرم نظر نہیں آیا، اتنے خوف والا دل مینوں نظر نہیں آیا جتنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل اللہ پاک نے نرم اور خوف والا پیدا فرما دیتا۔ آقا علیہ السلام نے آج تو 1400 سال قبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی امت واسطے دل دے اندر اتنی نرمی ہے، دل دے اندر اتنا اللہ دا خوف ہے، آقا علیہ السلام نے اپنی امت واسطے دعاواں فرمائیاں۔ آقا فرماندے نے میں اپنی امت دے لوگاں نو کندیاں تو پکڑ کے جہنم دے گڑے تو پیچھے کھینچنا، لیکن میری امت دے لوگ دوڑ دوڑ کے جہنم دے گڑے دی طرف آندے نے۔ اتنا نرم دل آقا علیہ السلام نے امتیاں واسطے دعاواں فرمائیاں، اے اللہ میری امت عذاب نازل نہ فرمائی، اے اللہ میری امت نو قیامت یا دیواراں تک میری امت عذاب نہ آئے، اے اللہ میری امت دی حفاظت فرما دیں۔ اور آقا علیہ السلام نے امت دے لوگاں واسطے بے شمار دعاواں فرمائیاں، اور آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ، کیونکہ قرآن دی عظمت دی بات ہو رہی ہے، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے، جیڑا بندہ قرآن پاک نو پڑھدا ہے، جیڑا بندہ قرآن پاک دا ایک لفظ پڑھدا ہے، آقا علیہ السلام فرماندے نے ایک لفظ دے بدلے 10 نیکیاں عطا کر دتیاں جاندیاں نے، ایک لفظ دے بدلے
10 نیکیاں عطا کر دیتیاں جاندیاں نے۔ اور پھر آقا علیہ السلام نے فرمایا الف لام میم، آقا فرماندے نے اس نو ایک حرف نہ سمجھا جے، بلکہ آقا فرماندے نے الالف حرف، الف ایک علیحدہ حرف ہے، واللام حرف، لام ایک علیحدہ حرف ہے، والمیم حرف، میم ایک علیحدہ حرف ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ الف لام میم قرآن پاک دا ایک لفظ پڑھ دائے، اس دے اندر 3 حرف موجود نے، ہر حرف دے بدلے اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ جس بندے نے الف لام میم نو پڑھ لیا، اللہ پاک نے اس دے نام اعمال دے اندر 3 نیکیاں نو لکھ دیتا۔ اور قرآن دے الفاظ دی تعداد دا حساب لگاؤ، انسان قرآن دی تلاوت کرے گا، انسان جس وقت قرآن نو پڑھے گا، ہر لفظ دے بدلے اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیں گے۔ اور آئیے حافظ قرآن جس وقت مصلی تے کھڑا ہوندا ہے، نماز تراویح واسطے، نماز تراویح دے اندر تلاوت کرن واسطے قرآن دے پارے نو یاد کردا ہے، دن دے اندر پتہ نہیں کتنی کی مرتبہ اس پارے دی تلاوت کردا ہے، اور پھر مصلی تے کھڑے ہو کے رات نو نماز تراویح دے اندر کھڑا ہو کے قرآن پاک دی تلاوت کردا ہے، اور کتنا اللہ پاک اجر عطا فرمان گے۔ اور آئیے آقا علیہ السلام دی حدیث نو سماعت فرمائیے۔ صحیح بخاری دے اندر روایت نہ کرے، آقا علیہ السلام نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آئی آقا علیہ السلام نے دوسری حدیث بیان فرمائی، آقا علیہ السلام فرما دینے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ دونہ حدیث دے الفاظ ایک جینے، صرف ایک لفظ دا فرق ہے۔ پہلی حدیث دے اندر محبوب پیغمبر نے فرمایا من صام رمضان، روزیاں دے بارے آقا علیہ السلام نے فرمایا۔ دوسری حدیث دے اندر محبوب پیغمبر فرما دینے من قام رمضان، جس بندے نے رمضان المبارک دے مہینے دے اندر قیام کیتا۔ دو حدیثہ رمضان دے حوالے دے نال بڑیاں عزت والیاں نے۔ پہلی حدیث دے اندر جڑا بندہ رمضان المبارک دے روزے رکھن والا ہے، اللہ پاک سانو سب نو رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آقا فرما دے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آقا علیہ السلام فرما دے نے جس بندے نے رمضان المبارک دے مہینے دے اندر، رمضان المبارک دے مہینے دے روزیاں دی قدر کیتے، اے تو رمضان المبارک دا چاند نظر آیا، رات نماز تراویح نو ادا کیتا، صبح رمضان المبارک دا پہلا روزہ رکھیا، دوسری رات دے اندر نماز تراویح نو ادا کیتا، دوسرا روزہ رکھیا، ایتھوں تک کہ مسلسل رمضان المبارک دے روزیاں نو رکھدا رہیا۔ آقا علیہ السلام فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آقا فرماندے نے اس نے رمضان دے روزیاں نو رکھیا، ایمان دی حالت دے اندر اپنے نفس دا محاسبہ کیتا۔ اصل چیز اپنے نفس دا محاسبہ کرنا۔ روزہ رکھ کے اگر انسان اپنے کاروبار تے چلا جائے، اپنی دکان تے چلا جائے، دیاری کرنے والا دیاری تے چلے جائے، اگر ایک ملازم بندہ ہے اپنے دفتر دے اندر چلا جاندا ہے، اس نے رمضان دے اندر اپنے نفس دا محاسبہ نہ کیتا، اس نے رمضان المبارک دے مہینے دی قدر نہ کیتی، اپنی دکان تے جا کے گاہکاں دے نال جھوٹ بولدا رہیا کہ میرا سامان بک جائے، جھوٹیاں قسماں کھاندا رہیا، لوگاں دے نال ظلم و زیادتی کردا رہیا، ذکر و اذکار اور تسبیحات نہ کیتی، اس نے رمضان المبارک دے مہینے دے اندر نمازاں دی قدر نہ کیتی، نمازاں نو اپنے وقت ادا نہ کیتا، اس نے رمضان المبارک دے اندر اپنے نفس دا محاسبہ نہ کیتا، اگر زندگی جس طرح پہلے گزر رہی ہے رمضان دے اندر بھی اسی طرح گزر رہی ہے، اس دی زندگی دے اندر رمضان آن دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ فائدہ اس وقت ہوئے گا ایماناً و احتساباً، اپنے نفس دا محاسبہ کرے گا امام دی حالت دے اندر، اور اللہ پاک انعام کی عطا فرمان گے غفر له ما تقدم من ذنبه، پہلے سارے گناہاں نو معاف کر دیتا جائے گا۔ اور آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ فجر دی نماز ادا کر دائے، رمضان المبارک دا مہینہ نہیں،
عام مہینیاں دے اندر فجر دی نماز نو ادا کیتا، ذکر و اذکار تسبیحات کیتے، مسجد دے اندروں باہر نکلیا، اپنے گھر دے اندر آیا، ناشتہ کیتا، اپنے کاروبار تے روانہ ہو گیا۔ ظہر دی نماز دا وقت ہویا، مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوئی، مؤذن نے اذان کہی، اپنے کاروبار نو ٹھپ کر دیتا، کاروبار نو بند کر دیتا، مسجد دے اندر آ کے با جماعت نماز نو ادا کیتا، نماز ظہر ادا کیتی، واپس اپنے کاروبار تے چلا گیا، نماز عصر دا وقت ہویا، نماز عصر نو ادا کیتا، اسی طرح نماز مغرب دا وقت ہویا، نماز مغرب نو ادا کیتا، نماز مغرب تو بعد نماز عشاء نو ادا کیتا اور اپنے بستر تے آ گیا۔ نمازہ ہر مسلمان تے فرض نے نماز پڑھنی ہے، جیڑا بندہ نماز نہیں پڑھدا، محبوب پیغمبر نے فرمایا مسلمان اور کافر دے درمیان فرق کرنے والی نماز ہے۔ اور آئیے کل قیامت والے دن آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ پاک جنتی لوگاں دی اور جہنمی لوگاں دی ملاقات فرمان گے، جنتی جنت دے اندر جا چکے ہون گے، جہنمیاں نو جہنم دے اندر پھینک دیتا ہوئے گا۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، جنتی جہنمیاں دے کولو مجرمین دے کولو سوال کرن گے، او کائنات دے اندر دنیا دے اندر اکو دکان دے اندر کام کرنے والے کی معاملہ ایسا ہویا کہ میں جنت دے اندر اور تو جہنم دے اندر چلا گیا؟ اللہ رب العالمین نے اعلان فرما دینے، اے جہنمی جواب دیں گے کہ اسی جس وقت مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہو جاندی، اسی نماز واسطے نہیں جایا کر دے سا، تو نازان ہندی مسجد دے اندر نماز ادا کرنے واسطے چلا جاندہ۔ جنتی اور جہنمیاں دے درمیان فرق نماز دا فرق ہے۔ اور آئیے جس بات میں عرض کرنا چاہنا، بندہ جس وقت فجر دی نماز ادا کر لے، ظہر عصر مغرب اور عشاء نماز نو ادا کر لے، آقا علیہ الصلوۃ والسلام نے اس حدیث کے اندر 3 چیزاں بیان فرمائیاں۔ پہلے نمبر تے جیڑا بندہ 5 نمازاں نو ادا کرنے والا ہے، کتنیاں نمازاں؟ 5 نمازاں نو ادا کرنے والا ہے اور با جماعت مسجد کے اندر ادا کر دے، آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے ہر نماز تو بعد اس دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے، ہر نماز پڑھن تو بعد گناہاں نو معاف کر دیتا جاندا ہے۔ اور پھر محبوب پیغمبر نے فرمایا دوسرا عمل جیڑا بندہ نماز جمعہ نو ادا کر دے، ایک نماز جمعہ، آج جمعہ دا دن جس نے از نماز جمعہ نو ادا کیتا، آئندہ پھر آن والے جمعے دے اندر جمعے دی نماز نو ادا کیتا، آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے ایک جمعے تو دوسرے جمعے تک جتنے اس دے گناہ ہون گے اللہ پاک جمعے دی نماز پڑھن دی وجہ تو دے گناہاں نو معاف فرما دیں گے۔ اور تیسرا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے، اس مہینے دی قدر کر لوے، روزے رکھ لے، نمازاں دی قدر کر لے، ذکر و اذکار تسبیحات کر لوے، آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے اگلے رمضان تک جتنے اس دی زندگی دے گناہ نے اللہ پاک رمضان دے روزے رکھن دی وجہ تو اس دے گناہاں نو معاف فرما دیں گے۔ اور رمضان دی قدر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس رمضان المبارک دے مہینے دے اندر اللہ پاک ایک نیکی نو 700 گنا تک بڑھا دیندے نے، ایک نیکی نو 700 گنا تک بڑھا دیتا جاندہ ہے۔ اور جیڑی میں حدیث بیان کی تھی کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک حرف دے بدلے 10 نیکیاں، اور بندہ رمضان دے اندر قرآن پاک دی تلاوت کرے، ایک حرف دے بدلے 10 نیکیاں، اور 10 نیکیاں نو 700 دے نال ضرب دے لو، جتنا بندہ قرآن پڑھے گا اس دا نامہ اعمال نیکیاں دے نال پڑھدا جائے گا۔ اور آئیے حافظ قرآن بندہ اسی تے اللہ پاک نے فضیلت ہی بے انتہا بیان فرمائی ہے۔ آئیے حافظ قرآن دی فضیلت نو بیان کرن تو قبل آقا علیہ الصلوۃ والسلام دے اصحاب دے اندروں 2 صحابہ دا تذکرہ کرنا چاہواں گا۔ قرآن پاک دی تفسیر دے حوالے دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سارے جان دیو کہ آقا علیہ الصلوۃ والسلام دے خلفائے اربعہ دے اندروں دوسرے نمبر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، پہلے نمبر تے
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، دوسرے نمبر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، تیسرے نمبر تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، چوتھے نمبر تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، آقا علیہ الصلوۃ والسلام نے دعا فرمائی، اے اللہ عمر بن خطاب یا عمر بن حشام انہاں دونوں دے اندروں کسے بندے نو اسلام دی نعمت تو مالا مال فرما دے۔ ایک ابو جہل اور دوسرے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، کیونکہ عرب دے اندر اس وقت دونوں بہادر لوگ سن، دونوں لوگ انہاں نو اللہ پاک نے ایسا جذبہ، تلوار جس وقت اٹھا لیندے انہاں دے سامنے کوئی ٹک نہیں سکدا، لیکن تلوار دے نال اگر اسلام دی طاقت مل جائے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک عام کمزور جا مسلمان 10 کافراں تے پاری پہ جاندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دعا فرمائی، اے اللہ عمر بن حشام یا عمر بن خطاب دے اندروں دونوں دے اندروں ایک عطا فرما دے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پہلے ہی بڑے غصے دے اندر اپنے گھر دے اندروں نکلے اور ارادہ کیتا کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ قتل کر دینا ہے۔ تلوار ہاتھ دے اندر پکڑی، رسول اللہ دی طرف چلے، رستے دے اندر ایک صحابی ملے، کہنے لگے عمر بڑے غصے دے اندر ہے، تلوار نیام تو باہر نکالیے، کس طرف ارادہ ہے؟ کہنے لگا کہ آج تیرے نبی دی خیر نہیں۔ لیکن حضرت عمر فاروق نو پتہ نہیں کہ اللہ پاک نے آج کس نعمت تو نوازنا ہے۔ یہ صحابی رسول کہنے لگے ذرا اپنے گھر دی تے خبر لے کے آ، تیرا بہنوئی سعید اور بہن فاطمہ انہوں نے اسلام تو قبول کیتا، اوتھوں واپس پلٹے اپنی بہن دے گھر دی طرف لوٹے اور گھر دے اندر قرآن دی تلاوت دی آواز سنائی دے دیتی۔ گھر دے اندر قرآن دی تلاوت ہو رہی ہے، حضرت عمر فاروق نے دروازہ توڑیا، گھر دے اندر داخل ہو گئے، کسے نو کچھ نہ پوچھیا، پہلے اپنی ہمشیرہ نو ماریا، پھر اپنے بہنوئی نو مارنا شروع کر دیتا، اور قریب سی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے بہنوئی نو قتل کر دیں دے، اور حضرت عمر فاروق دی بہن حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے آ جاندیاں نے اور کہندیاں نے اے میرے بھائی عمر اگر قتل کرنا ہے پہلے اپنی ہمشیرہ نہ قتل کر، پھر اپنے بہنوئی نو قتل کری۔ یہ الفاظ حضرت عمر فاروق دے دل تے چب گئے۔ حضرت عمر فاروق فرمان لگے ذرا مینوں بھی سناؤ کی پڑھنے سو کہ تانوں اس کلام دے بدلے اپنی جان بھی پرواہ نہیں، یہ کلام اپنی جان نالوں زیادہ عزیز ہے۔ حضرت عمر فاروق دے سامنے سورۃ طٰہٰ دی تلاوت کی تھی، حضرت عمر فاروق دا دل نرم ہو گیا اور کہنے لگے اے میری ہمشیرہ مینوں اپنے نبی دے کول لے جا، میں جا کے تیرے نبی دے کول کلمہ پڑھنا چاہتا۔ قرآن دی اتنی عظمت ہے۔ حضرت سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ابو حذیر رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی نے ایک رات، کیونکہ صحابہ اکرام جنہ دے ایمان دی قسم اللہ پاک نے قرآن دے اندر کھائی، اللہ پاک فرماندے نے رضی اللہ عنہ ورضوا عنہ، میں اللہ انہ دے نال راضی ہو گئے، میرے نال راضی ہو گئے۔ اور صحابی دی عظمت، مقام اور مرتبہ، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے کائنات دے لوگو اگر تسی ایک احد پہاڑ جتنا صدقہ کر دیو، احد پہاڑ جتنا صدقہ کس چیز دا؟ سونے دا۔ احد پہاڑ مدینے دے اندر جس دی لمبائی تقریباً 12 تو 13 کلومیٹر ہے اور اس دی چوڑائی 4 تو 5 کلومیٹر، اس دی اونچائی 3 تو 4 کلومیٹر ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ احد پہاڑ جتنا صدقہ اللہ دے راستے دے اندر کر دیندا ہے، اور ادھر میرا صحابی جڑا ایک کھجور دی گٹلی دے برابر جس دی اہمیت نہیں، ازی کھجور کھا کے گٹلی پھینک دینے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر میرا صحابی ایک کھجور دی گٹلی اللہ دے راستے دے اندر صدقہ کر دے تے تسی اس کھجور دی گٹلی دے برابری نہیں کر سکتے، چاہے احد پہاڑ جتنا صدقہ کر دے۔ حضرت ابو حذیر رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر رات قیام اللیل کیتا، مصلی تے کھڑے ہوئے 2 نفل ادا کیتے، بیٹھ گئے، قرآن پاک کھولیا، پہلی سورت پڑھی، سورۃ البقرہ دی تلاوت شروع کر دیتی۔ صحابی رسول قرآن دی تلاوت کرنے والا ہوئے،
پھر کیوں نہ آسمانہ تو اللہ دی رحمت نازل ہوئے۔ حضرت ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی تلاوت کر دینے سورۃ البقرہ نو کھولیا، سورۃ البقرہ دی تلاوت کرنا شروع کر دیتی، قریب کوڑا بنیائے، کورے دی حرکت شروع ہو گئی۔ حضرت ابو حذیفہ فرماندے نے میں تلاوت نو ختم کیتا، رکیا اور اپنے کورے دی طرف دیکھیا کہ شاید کوئی زہریلی چیز تے نہیں لڑ گئی۔ جس وقت حضرت حذیفہ فرماندے نے میں قرآن پاک دی تلاوت نو بند کیتا، سورۃ بقرہ دی تلاوت نو بند کیتا، میرا کوڑا سکون دے اندر کھلو گیا۔ میں آسے پاسے دیکھیا، کوئی چیز نظر نہ آئی۔ دوبارہ پھر قرآن پاک نو کھولیا، سورۃ البقرہ دی تلاوت شروع کر دیتی۔ چند لمحات گزرے، چند آیتاں پڑھیاں، پھر کوڑے نے حرکت کی تھی، آسمانہ تو بادل قریب ہو گئے۔ حضرت ابو حذیفہ فرماندے نے میں رک گیا، پریشان ہو گیا، کی وجہ ہے؟ تیسری دفعہ پھر ایہی معاملہ پیش آیا۔ حضرت ابو حذیفہ فرماندے نے میرا بیٹا طلحہ قریب ستا ہے، میں اس واسطے رک گیا، اس کوڑے دی وجہ تو میرے بیٹے نے کوئی تکلیف نہ پہنچ جائے۔ صبح نماز فجر ادا کی تھی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال مخاطب ہوئے۔ آئیے اس جگہ تے ایک بات نو بیان کرنا چاہنا، رسول اللہ دے صحابہ دا عمل، کوئی بھی مصیبت آندی، کوئی پریشانی آندی، کوئی مسئلے دی سمجھ نہ آندی، مسجد دے اندر نماز پڑھ دے اور رسول اللہ دے کولو پوچھ لیندی۔ اللہ پاک سانو بھی صحابہ اکرام جیسی تربیت نصیب فرمائے، صحابہ اکرام جیسی سیرت نصیب فرمائے، سانو بھی ضرورت محسوس ہوئے اسی مسجد دے اندر جائیے، اپنے خطیب دے کولو اپنا مسئلہ پوچھئے۔ اور اللہ دی قسم جس وقت تسی مسائل نو جاننا شروع کر دو گے، مسائل نو پوچھنا شروع کر دو گے، اس وقت اللہ پاک اپنی رحمت نو نازل فرما دیں گے۔ اور مسائل نو سمجھنا، پرکھنا، دین دی سمجھ حاصل کرنا، آقا علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، جس بندے دے نال اللہ پلائی دا نیکی دا ارادہ کر دے نے اللہ پاک اس نو دین دی سمجھ عطا فرما دیندے نے۔ بڑے ہی پیار دے نال ایک بات عرض کرنا چاہنا، نماز تراویح تو بعد میں پیچھے موجود سا، حافظ صاحب نے وطر پڑھائے، کیونکہ غلطی جیڑی ہوئے اس دے متعلق دس دینا چاہیے ہے۔ آقا علیہ السلام آپ دا طریقہ وطر پڑھان دا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق جس وقت اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ آپ دے کولو سوال کیتا گیا کہ آقا علیہ السلام دی نماز دے متعلق دسیا جائے، تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے آقا علیہ السلام رمضان اور غیر رمضان دے اندر 11 رکعات پڑھیا کر دے سن۔ بات سمجھن والی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رمضان اور غیر رمضان دے اندر 11 رکعات نماز پڑھ دے سن۔ اگر عام دن نے تے تہجد دیاں 8 رکعتاں اور 3 وطرانو ادا کریا کر دے سن۔ رمضان المبارک دا مہینہ آ جاندہ 8 تراویحاں اور 3 وطرانو ادا کر دے، اور آقا علیہ السلام نے فرمایا کہ آخر صلاۃ اللیل وطرن، رات دی آخری نماز وطر کریا کرو۔ وطر تو بعد جس وقت وطر ادا کر لو اس تو بعد کوئی نماز ادا نہیں کرنی، اس تو بعد آرام کرنا ہے۔ اگر نوافل پڑھن دا ارادہ ہے تے وطر رات دے آخری وقت دے اندر پڑھنے نے۔ اور آئیے جس بات دی طرف توجہ دلانا چاہنا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ وطر کس طرح پڑھے، آقا علیہ السلام نے یا تے 2 رکعتاں علیحدہ پڑھیاں جاندیاں اور 1 وطر علیحدہ پڑھیا جاندہ۔ آقا علیہ السلام دی حدیث نو سماعت فرمانا، صحیح بخاری دی حدیث ہے، آقا علیہ السلام نے فرمایا الوتر حق واجب علی کل مسلم، آقا فرماندے نے وطر حق اور واجب ہے ہر مسلمان تے، وطر لازمی پڑھنا ہے۔ تسی سفر دے اندر ہو، نماز قصر کر لو گے لیکن وطر لازمی پڑھنا ہے۔ طریقہ کی ہے، یا تے 2 رکعتاں علیحدہ 2 رکعتاں پڑھ کے جس طرح تراویح دیاں 2 نفل پڑھنے ہیں اسی طرح 2 رکعتاں پڑھ کے سلام پھیر دیتا جائے، یا پھر 3 رکعتاں بغیر تشہد بیان تو 3 رکعتاں کٹھیاں پڑھیاں جان۔ اور دعا آقا علیہ السلام نے رکوع تو قبل جس وقت اسی جماعت دے نال وطر پڑھاں گے اس وقت دعا بھی بلند آواز دے نال کریں گے۔ اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما اعطیت وقنی شر ما قضیت فإنک تقضی ولا یقضى علیک انہ لا یذل من والیت ولا یعز من عادیت تبارکت ربنا وتعالیت۔
آئیے جس بات نو میں عرض کر رہا تھا، بات دوسری طرف نکل گئی۔ حضرت ابو حذیر رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز فجر ادا کی تھی، اور رات دے سارے معاملے دے متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آگاہ فرمایا۔ آقا علیہ السلام نے فرمایا، اے میرے صحابی، جس وقت تو سورت بقرہ دی تلاوت کر رہا سا، اس وقت اللہ دی رحمت تیرے تے نازل ہو رہی سے، اور جڑی بدلی تیرے قریب آ رہی سے، اے اللہ دی رحمت اور اللہ دے فرشتے سن جڑی تیرے قرآن دی تلاوت سنن واسطے زمین تے آ رہے سن۔ اور آقا نے فرمایا، اگر تو ساری رات قرآن دی تلاوت کرتا رہندا، صبح دے وقت پورے مدینے دے صحابی آسمانہ تو فرشتیاں دا نزول دیکھ لیندے۔ آج بھی اگر اسی قرآن دی تلاوت کران گے تے فرشتے سنن واسطے آسمانہ تو نازل ہون گے، لیکن دل صاف ہونا چاہیے، دل دے اندر اپنے نفس دا محاسبہ ہونا چاہیے، دل پکیزہ ہونا چاہیے۔ اور آئیے دل اس وقت پکیزہ ہوئے گا جس وقت دل دے اندر تعصب ختم ہو جائے گا، جس وقت دل دے اندر اللہ دی رضا موجود ہوئے گی۔ آئیے اللہ پاک نے روزہ دا ذکر کیتا کہ لعلکم تتقون، روزیاں رکھن دا مقصد تقوی ہے۔ اور قربانی دے متعلق اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اللہ فرماندے نے نہ دے قربانی دے جانور دے کھال دی ضرورت ہے، نہ قربانی دے جانور دا جڑا خون بیندا ہے اللہ فرماندے نے اس دی ضرورت نہیں، نہ قربانی دے جانور دے گوشت دی ضرورت ہے، نہ ہی قربانی دے جانور دی ہڈیاں دی ضرورت ہے۔ اللہ فرماندے نے اگر ضرورت ہے تے مینوں اپنے بندے دے دل دے اندر جڑا تقوی ہے اس تقوی دی ضرورت ہے۔ سبحان اللہ۔ جس وقت اللہ پاک نے اس کائنات تے انسان نو پیدا کرنا چاہیا، اللہ پاک نے فرشتیاں نو کٹھا فرما لیا۔ اللہ پاک نے اعلان فرمایا، میرے فرشتیوں، کائنات تے میں اپنا خلیفہ انسان نو پیدا کرنا چاہنا۔ فرشتیاں نے جواب دیتا، اے اللہ، اے انسان نو پیدا کرے گا، اے جھوٹ بولے گا، نافرمانی کرے گا، اے اللہ ظلم و زیادتی کرے گا، اے اللہ رشتہ داریاں نو توڑے گا، اے اللہ دھوکا فراڈ کرے گا، اے اللہ ایک مسلمان دوسرے مسلمان نو قتل کرے گا۔ تے فرشتے کہنے لگے، اے اللہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اے اللہ تیری تسبیح نو بیان کرنے واسطے اسی کافی ہیں، اے اللہ اسی تیری حمد بھی بیان کرنے ہیں۔ اور آقا علیہ السلام نے فرمایا، فرشتے واحد اللہ دی ایسی مخلوق ہے، اللہ دے ایک آرڈر دے جس فرشتے نو اللہ پاک نے حکم دے دیتا کہ تو سجدے دے اندر رہنا ہے، وہ قیامت تک سجدے دے اندر ہے۔ جڑا قیام دے اندر کھڑا ہے وہ قیامت تک قیام دے اندر کھڑا ہے، جڑا رکوع دے اندر ہے وہ رکوع دے اندر چکیا ہویا ہے، جڑا سجدے دے اندر ہے وہ قیامت تک سجدے دے اندر رہے گا۔ اللہ رب العالمین نے اس وقت فرشتیاں نو یہ بات بیان فرمائی، اے میرے فرشتیوں، کہ جو کچھ میں جاننا تسی اس تو بے خبر ہو۔ میرا انسان، میرا بندہ، اس دے دل دے اندر تقوی ہوئے گا، اور اس تقوی دی بنیاد تے اللہ پاک جنت عطا فرما دیں گے۔ اسی آج ایتھے بیٹھے ہیں کس وجہ تو کہ حافظ صاحب نے نماز تراویح دے اندر قرآن پاک نو ختم کیتا۔ اسی اس برکت والی محفل دے اندر بیٹھے ہیں۔ اگر اجی آج ایتھے موجود نہ ہوندے، اپنے گھراں دے اندر اپنے بچیاں دے نال موجود ہوندے، دل دے اندر تقوی ہے اللہ دی رضا واسطے کہ اللہ تینوں راضی کرنے واسطے حافظ صاحب نے نماز تراویح دے اندر قرآن پاک ختم کیتا۔ اے اللہ اس اعزاز دے اندر اسی بیٹھے ہیں، اللہ پاک نے ساڈے دل دا تقوی چیک کرنا ہے، ساڈے دل دے تقوی نو دیکھنا ہے، ساڈے دل نو پرکھنا ہے کہ ساڈے دل دے اندر کتنا کہ تقوی ہے۔ آئیے جس وقت اسی اس معاشرے دے اندر اپنے عبادات دے اندر اپنے دل دے تقوی نو سامنے رکھاں گے، اللہ دی رضا نو سامنے رکھاں گے، مسالک دے اختلافات ختم ہو جان گے، مذہباں دے اختلافات ختم ہو جان گے، کیونکہ اسی اللہ نو راضی کرنا ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ آقا علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ دو چیزاں نو مضبوطی دے نال پکڑ لے گا وہ بندہ کدی بھی گمراہ نہیں ہوئے گا۔ آقا علیہ السلام دے کولوں پوچھا گیا، اے اللہ دے پیغمبر جی وہ دو چیزاں کیڑیاں نے؟ آقا علیہ السلام نے فرمایا، ایک کتاب اللہ، اللہ دی کتاب، و سنت رسولہ، اور دوسری میری سنت۔ جڑا انہاں دو چیزاں تے عمل کر لے گا ساری عمر گمراہ نہیں ہوئے گا۔ اور آئیے آخری حدیث بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا۔
حافظ قرآن دے متعلق آقا علیہ السلام نے فرمایا کہ جس بندے نے قرآن نو حفظ کیتا، اور آئیے ایک بات عرض کرنا چاہنا، کائنات دی واحد کتاب قرآن پاک ایسی ہے جس نو انسان زبانی حفظ کر سکتا ہے۔ سبحان اللہ۔ کوئی کتاب قرآن پاک تو علاوہ کائنات دیاں جتنیاں بھی کتاباں نے، کوئی پی ایچ ڈی کر لیندہ ہے، جتنی مرضی بڑی ڈگری حاصل کر لے، ڈاکٹر بن جائے، انجینئر بن جائے، کوئی کتاب زبانی یاد نہیں کر سکتا۔ لفظ با لفظ، ہر حرف با حرف، زبر زیر، واحد قرآن و اعزاز ایسا اللہ پاک نے عطا فرمایا کہ اللہ پاک انسان دے سینے دے اندر محفوظ فرما دیں دے۔ اور اس کا اجر کتنا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک ہر بندے دا حساب و کتاب ہونا ہے۔ اگر نمازی آئے گا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اس دیاں نمازاں پوریاں ہونگیاں، یہ کامیاب ہو جائے گا، انہوں باب الصلاۃ دے اندر اللہ پاک جنت دے اندر داخل فرما دیں گے۔ جنت دے 8 دروازے نے، انہاں دے اندر ایک باب الصلاۃ ہے۔ جڑا نمازی بندہ باب الصلاۃ دے اندر اللہ پاک فرمان گے تو دنیا دے اندر نمازاں پڑھیاں، تینوں اعزاز ہے کہ باب الصلاۃ دے اندروں جنت دے اندر داخل ہو جا۔ جڑا بندہ صدقہ کرنے والا آئے گا، اللہ پاک فرمان گے باب الصدقہ دے اندر جنت دے اندر داخل ہو جا۔ جڑا بندہ جہاد کرنے والا مجاہد ہوئے گا، اللہ پاک فرمان گے باب الجہاد دے اندروں جنت دے اندر داخل ہو جا۔ جڑا بندہ روزے دار ہوئے گا، اللہ پاک فرمان گے باب الریان دے اندروں جنت دے اندر داخل ہو جا۔ تیرا اعزاز ہے کہ تو رمضان المبارک دی قدر کی تھی۔ اور جس وقت حافظ قرآن آئے گا تے اللہ پاک فرمان گے جنت دے درجے چڑھ دا جا، جنت دیاں سیڑھیاں چڑھ دا جا، قرآن پڑھ دا جا، جتھے تک قرآن پڑھ دا جائیں گا اتھے تک اللہ پاک تینوں جنت دے درجات عطا فرما دیں گے۔ سبحان اللہ۔ اور ایسے شعر دے نال اپنی بات نو ختم کرنا چاہواں گا، بڑے پیارے شعر نے۔ میں صدقے قرآن دے کاری تو، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، ایتھے رحمت رب دی وس دیئے۔ جس جگہ تے قرآن پڑھیا جائے، جس محفل دے اندر قرآن پڑھیا جائے، ایتھے رحمت رب دی وس دیئے۔ اے آلہ دنیا ساری تو، جس نے قرآن نو سینے لایا، میرے اللہ اونو چمکایا۔ اللہ آکھن نالے پڑھ دا جا، نالے چڑھ دا جا۔ حافظ قرآن نو پڑھدا جائے گا اور جنت دے درجات نو چڑھدا جائے گا۔ اور آئیے اللہ آکھن نالے پڑھدا جا، نالے چڑھدا جا، تیرا اچا مقام بنایا ہے، ماں باپ نو نوری تاج ملن، میں صدقے بارش انواری تو۔ آقا علیہ السلام نے فرمایا حافظ قرآن دے والدین نو قیامت والے دن اعزاز عطا کیتا جائے گا کہ اس دے سر تے سونے دا تاج رکھیا جائے گا جس کے اندر یاقوت دے موتی لگے ہون گے، اور ایک موتی دی چمک کائنات دے سورج نالو زیادہ ہوئے گی۔ اتنا بڑا اعزاز ہے۔ دعا ہے اللہ رب العالمین جو کو سنیا سنایا اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِ هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔ بیماراں واسطے دعا کرو کہ اللہ پاک سب بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اور ساڈا قرآن پڑھنا سننا اللہ پاک قبول فرمال۔ جس طرح آج اس مجلس دے اندر اکٹھے ہیں، اللہ پاک سانو جنت دے اندر اکٹھا فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلالک وجہک وعظیم سلطانک۔ بھائی عمران دے والد واسطے بھی خصوصی دعا کرنی ہے کہ اللہ پاک انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمان، انہاں دی قبر نو جنت دے باغاں دے اندروں باغ بنان۔ یا رب لک الحمد کما ینبغی لجلالک وجہک وعظیم سلطانک، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہم آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنیا وعذاب الآخرة۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے اللہ سب دے کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما۔
اے اللہ تیرے بندے نے گناہگار نے اللہ سب نو اپنی رحمت دے نال معاف فرما، اے اللہ سب نو عذاب قبر تو محفوظ فرما، اے اللہ سب نو عذاب جہنم تو پناہ عطا فرما، اے اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما، اے اللہ موت دے وقت دیاں سختیاں تو محفوظ فرما، اے اللہ موت دی سکرات تو پناہ عطا فرما، اے اللہ زندگی شان والی موت ایمان والی عطا فرما، اے اللہ جنی دیر اس کائنات تے زندہ رہی ہے اللہ عقیدہ توحید عطا فرما، اے اللہ جس وقت موت آئے زبان تے کلمہ توحید جاری فرما، اللہم ارزقنا شہادتا فی سبیلک و بلد رسولک، اللہم اشف مرضانا و مرض المسلمین، اللہم اشف مرضانا و مرض المسلمین، اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، اے اللہ جتنے بھی مسلمان بیمار نے اللہ سب نو صحت کاملہ عاجلہ عطا فرما، اے اللہ جننے بھی دوست یار عزیز و قارب رشتہ دار محلے دار بیمار نے اللہ سب نو صحت کاملہ عاجلہ عطا فرما، اے اللہ جڑے گھراں دے اندر بیمار نے اللہ جڑے ہسپتالاں دے اندر بیمار نے اللہ سب بیماراں نو شفا عطا فرما، اے اللہ جڑے روحانی طور تے بیمار نے اللہ جڑے جسمانی طور تے بیمار نے اللہ سب بیماراں نو شفا عطا فرما، اے اللہ جنہ دے والدین بیمار نے اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما، اے اللہ جنہ دے والدین فوت ہو چکے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں دے اندروں باغ بنا، اے اللہ خصوصی پا عمران دے والدین نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما، اے اللہ جننے بھی دوست یار عزیز و قارب رشتہ دار محلے دار فوت ہو چکے نے اللہ سب دی مغفرت فرما، اے اللہ سب نو رزق حلال وافر مقدار دے اندر عطا فرما، اے اللہ ساری زندگی حلال کما کے حلال کھان دی توفیق عطا فرما، اے اللہ رمضان المبارک دے مہینے دی قدر کرن دی توفیق عطا فرما، اے اللہ حافظ صاحب دا تراویحاں دے اندر قرآن سنانا قبول فرما، اے اللہ جنہاں نے پچھے کھلو کے قرآن سنیا اللہ انہاں دے قیام نو بھی قبول فرما، اے اللہ جس طرح جتھے کٹھے ہیں اللہ سب نو جنت دے اندر اکٹھا فرما، اے اللہ حج بیت اللہ دی سعادت نصیب فرما، اے اللہ مکہ اور مدینے دی زیارت دی توفیق عطا فرما، اے اللہ حج اور عمرے واسطے اسباب پیدا فرما، اے اللہ 5 وقت دے پکے نمازی بنا، اے اللہ 5 وقت مسجد دے اندر آ کے بعد جماعت نماز پڑھن دی توفیق عطا فرما، اے اللہ رمضان المبارک دے مہینے دی عبادات نو قبول فرما، اے اللہ رمضان المبارک دے مہینے دے روزیاں نو قبول فرما، اے اللہ رمضان المبارک دے مہینے دے اندر جنی قرآن دی تلاوت کیتی ہے اللہ قبول فرما، اے اللہ جتنے نوافل پڑھے نے اللہ قبول فرما، اللہم تقبل دعاءنا، اللہم تقبل صلاتنا، اللہم تقبل قیامنا، اللہم تقبل صیامنا، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین۔